محمد حسین شیخوپوری رحمتullah علیہ فرماندے نے اسی انڈیا دے اندر ساں تے جناب جدو پاکستان بنیا نا تے جناب بڑا شور مچ گیا، بڑے لوگاں ظلم کیتے، سکھاں نے ظلم کرنے شروع کر دیتے۔ فرماتے نے میں جوان سا تے میں اپنے گھر وچ گیا، میں ویکھیا میں کی لے کے جاواں پاکستان اندر، پیسے لے جاواں فلانی شے لے جاواں۔ فرماتے نے میرا بڑھا باپ ایک نکر دے اندر بیٹھا ہے جنوں گیٹھیے دی بیماری ہے، ٹر نہیں سکدا، جس بندے نوں یہ بیماری ہوندی ہے نا وہ بیچارہ ہل نہیں سکدا، ٹر نہیں سکدا۔ فرماندے نے میں دل وچ سوچیا محمد حسین تینوں سارا کچھ لب جائے گا پر پاکستان وچ باپ نہیں لبنا، انج کرنا باپ نوں نہ لے کے جانا۔ فرماندے نے میں جوان سن، فرماندے نے میں انج جبھا پا کے اپنے باپ نو کندیاں تے چک لیا، دوڑ لگا دیتی، دوڑیا جا رہا ہاں، دوڑیا جا رہا ہاں۔ ایک سکھ میرے پیچھے لگ گیا تے میرے باپ نے آکھیا بیٹا انج کرنا مینوں سٹ دے، میں تے ماری جانا ہے، پہلے بیمار ہاں تے تو اپنی جان بچا لے۔ ویکھ ماں باپ دا درد تے دکھ کتنا زیادہ ہے، کہن لگے بیٹا انج کرنا مینوں سٹ دے تے آپ نکلدا جان بچا لے۔ فرماندے نے میں آکھیا نہیں بابا میں اس پاکستان وچ کی لین جاواں جتھے میرا باپ نہ ہوئے، تینوں تے سٹ دیاں تے مینوں کیویں سکون لب جائے۔ اللہ جاندا ہے پتہ نہیں کیڑا دل لے کے لوکی ماں باپ نو گولیاں مار دیندے نے۔ فرماندے نے میں اپنے باپ نو چکی رکھیا، انج دوڑدا پیا وا حتیٰ کہ سفر ختم ہویا، سکھ میرا مگرا چھڈ گئے تے میرے باپ نے ایک جملہ بولیا، ایک جملہ بولیا، سن مدن پوریا اللہ کرے ماں باپ دیاں دعاواں لیا کرے، اللہ پاک تینوں توفیق دے وے ماں باپ کولوں دعاواں لین دی۔ فرماندے نے ایک جملہ بولیا، او جملہ ایڈا کمال ہے، اللہ پاک نے مینوں شاناں عطا کیتیاں نے۔ میرے باپ نے آکھیا میرا پتر حسین تو اج مینوں کندیاں تے چکیا ہے، لوکی تینوں اپنے ہتھاں دیاں تلیاں تے چک لین، لوکی تینوں ہتھاں تے چکی پھرن، مینوں دسنا کیڑا بندہ جڑا اس بابے نو نہیں جاندا؟ کوئی بندہ کو گل کردا ہے کہندا بابا محمد حسین نے گل کیتی ہے، کئیاں بندیاں نے انہاں دی تقریر سن کے مسلک قبول کر لیا ہے، کئیاں بندیاں نے انہاں دی تقریر سن کے اسلام لے کے آندا ہے۔ اللہ پاک نے پھر بڑیاں شاناں عطا کیتیاں نے۔ اللہ اکبر، اللہ پاک مینوں وی تہانوں وی ماں باپ دی عزت کرن دی توفیق دے دے وے۔ اے جو کچھ بھی ہے نا اے ماں باپ دیاں دعاواں دے نال ہے۔ اللہ دی قسمیں کدی کدی بندہ بڑا پریشان ہوندا ہے تے آ کے کہندا قاری صاحب دعا کریا جے، میں کہنا وا بڈھی ماں کولوں دعاواں لے، بڈھے باپ کولوں دعاواں لے، ساڈے کول بھی دعا کروا، لیکن جے تیرے کول ماں دی دولت موجود ہے اپنی ماں نو کہنا بھی نہیں پے گا، او تیرا دکھ ویکھ کے چہرہ ویکھ کے ماں دے منہ چوں دعاواں نکلن گیاں۔ اللہ اکبر، اللہ